ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميدان أجب الباس الفتاح والشيخ الشافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما اللهم اشف أعداءنا ومرضى المسلمين يا حي يا قيوم برحمتك نستغيث الله لطيف بعباده يرزق من يشاء وهو القدير العزيز لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين اغفر الله جتر مسلمان بیمار ہیں اللہ صبر و شفا یا فرما اغفر الله جتر مسلمان لا مرد اور نہ بچے اللہ گھروں دے اندر ہسپتالاں دے جتے جتے بیمار ہیں اللہ صبر و شفا یا فرما اندر مالک سونے اللہ جتنے مسلمان اس دنیا تو جا چکے نے اللہ آسان مسجد دے نمازی اللہ مقتدمین اگر اللہ سابق صدر اللہ جتنے بھی جا چکے نے اللہ ساتھی قبراں نو جنت باغ بنا اے میرے اللہ ساتھی قبراں روشن فرما اللہ سب نو جنت الفردوس دے مہمان بنا اے میرے مالک سونے اللہ جی تیرے گنہگار بندے ہاں سرکار بندے ہاں اللہ میرا بندہ چھڑے کبھی اللہ سن دلوں پاک کر دے اللہ سن گناہوں کو پاک کر دے اللہ سن دلوں صاف کر دے اے میرے مالک سونے اللہ جتنے مسلمان اللہ کو دکھی آیا تے دکھ دور فرما دے اللہ کو پریشان آیا تے آسانیاں فرما دے اللہ کو دب دست آیا تے آسانیاں فرما دے اللہ کو مقروض آیا تے قرض دور فرما دے اے میرے اللہ کوئی بے اولاد اپنے اپنے گھر سکون نصیب فرما اے میرے اللہ جڑے ظلم کرتے ہیں اللہ انہاں نوں ہدایت نصیب فرما اے میرے مالک سونے سانو اپنی زندگیاں نوں اللہ اپنے مصطفیٰ دے دار دے مطابق چلاؤ دی تو اللہ سارا دل تیری رضا دی خاطر بھوکے رہ کے روتے رکھ دے نے اللہ تیرے نبی کمیاں تو تائیں کر گزر فرما کے روزے قبول فرما اللہ انسانیت ناتے کمی ہو ہی جاتی ہے اللہ تے در گزر فرما کے سارے روزے قبول فرما اللہ ساڈے سے ہمو کیا رکوت سجود اللہ قبول فرما اللہ زکات زکات و خراج اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما اے میرے اللہ سی انسان بھلڑ والے اللہ تو کبھی اپا فرما اللہ تو غلطی اپا فرما اللہ تو گناہ اپا فرما اللہ نے سارے کو کتے فخر ہو گیا غرور ہو گیا تکبر ہو گیا اللہ تو معاف فرما کے سر عاجز بنا دے اللہ عاجز انکساری والا بنا دے اللہ اپنے درد جگر والا بنا دے اللہ اپنے وقت دا پنگر
سنجنواری بنا دے اللہ نام دا مسلمان نہیں اللہ حقیقی مسلمان بنا دے اللہ رمضانی مسلمان نہیں اللہ رمضانی مسلمان بنا دے اللہ سانو حقا دے سچا مسلمان بنا دے اے میرے مالک سونے مسجد انتظامی اللہ تیری رضا دی خاطر تے بنا دے محنت بھی کر دے رہے اللہ صبح دے دروز عصر دے دروز اللہ عشاء دے دروز اللہ خطبہ دے نعمت مبارک دے باقاعدہ محنت ہے میرے اللہ تمام مقتدمین اللہ تیرے گھر نو آباد کرن دی کوشش کر دے رہے اللہ تیرا دے گھر نو آباد فرما اے میرے اللہ تے تو دے پتہ ہے جس دور چوں سی گزرنے پئے ہیں اللہ مہنگائی بڑی ہے دیکھ کے گرو میں تیرے گھر چ تے کیویں تیرے بندے دیندے نے اللہ جڑے تیرے کارن تاون کردے نے اللہ کوئی تھوڑا کردا ہے کوئی دیا دا کردا ہے اللہ سب دا تاون کرنا قبول فرما اے میرے اللہ زیادہ تو دیا دا اپنے اس کارن تاون کر دی توفیق عطا فرما اللہ اس مسجد نو دی دنیا دا گواہ فرما اے میرے اللہ اس مسجد نو نظر پاک تو محفوظ فرما اے میرے مالک سوڑیا اے میرے اللہ سدا تیرا کرے وی عبادت وی اللہ وی شاد وی اللہ تے دی جڑائے اللہ اے او باد کرن دی توفیق عطا فرما مالک سوڑیا اللہ جو کچھ مانگ سکنے سب کے جے نہیں مانگ سکے اللہ بن مانگے عطا فرما اللہ بن مانگے عطا فرما اللہ دور دراز تو تسرور تو ڈسٹے جو کاروبار دو اللہ دی دور دراز تو دوست باب رابطے کر کے آئے نے اللہ سب دا بڑا قبول فرما اللہ سب دا سنا سنانا قبول فرما اللہ عمل دی توفیق عطا فرما اللہ جی سب موت دی سختی تو محفوظ فرما اللہ قبر دی سختی تو محفوظ فرما اللہ غشم دی سختی تو محفوظ فرما اللہ کل قیامت نو اپنے رشتہ سایہ نصیب فرما اللہ مصطفی علیہ السلام دے لطفوں دے کوثر دا جام نصیب فرما اللہ فاطمہ بھی خیر فرما اللہ قرآن پڑھدے بہت نصیب فرما اللہ کلمہ پڑھدے بہت نصیب فرما اللہ موت آئے اسی اپنے گناہوں تو پاک ہو چکی ہوئیے اللہ سب گناہوں تو پاک فرما اے میرے اللہ کبھی گناہیں تار گزر فرما کے اللہ سب نیند دا بنا دے کسی تینوں پسند آ جائیے اللہ ایک دا بنا دے کہ تینوں پسند آ جائیے اللہ تینوں پسند آ جائیے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد لله رب العالمین صلی اللہ علیہ وسلم